بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. آپ فرما دینے معلیمہ گودی چوکے فرما دیا وے باقیاں چالاں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کھیڑ میری گود اندر پھر دوبارہ نہ کھیڑن جایا کریں. نالے متھا چم دیا نے فرما دیا نے وے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی وے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی. میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے. متھا چم کے فرما دیا نے صدقے من تیرے بے صدقے من تیرے لے آئے کھدے چند سورج تینوں بیخ دے تینوں جیڑی بھی شے دی لوڑ ہوئے سانو سجنا تو فرمایا کرے میں بھی منا کے دیکھ لواں تو کدے کدے رس جایا کرے. سیدہ دفعہ میں ذکر قرآن فرمایا اللہ نے رضا فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ. پروردگار نے ارشاد فرمایا کملی والے آؤ مینوں تیری عمر دی قسم مینوں تیری زندگی دی قسم فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ. 1,24,000 انبیاء اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی ایڈی پکیزہ زندگی میرے آقا علیہ السلام دی. اللہ فرمایا لَعَمْرُكَ کملی والی آؤ مینوں تیری عمر دی قسم مینوں تیری حیات طیبہ دی قسم. بولڑے دا تاجدار حضرت پیر میر علی شاہ تڑپ گئے کہ آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. اللہ نے اپنے یار دی زندگی دا ذکر فرمایا فَقَدْ لَبِثْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ. پروردگار نے جدو اپنے محبوب دی زندگی دا ذکر فرمایا ایسی پکیزہ زندگی کہ جدو کافران نے میرے نبی دا کلمہ نہ پڑھیا نبی پاک دا دل انور دکھیا تے انجا کر کے آسمان وال بے کے نا میرے نبی نے آکھیا یا ربا یہ میرا کلمہ نہیں پڑھ دے وقیل ہی یا رب انہا اولائی قوم لا یؤمنون. اللہ نے فرمایا سی نا سونے میں تیری اس بولی دی قسم ہے
جدو تو کہنا کہ یا اللہ اے کلمہ نہیں پڑھ دے، جدو حضور نے عرض کی تھی نا ایک کلمہ نہیں پڑھ دیتے، اللہ فرمایا وکیل ہی یا ربی ان ہؤلاء قوم لا یؤمنون، مینوں تیری اس بولی دی قسم ہے جدو کہنا ایک کلمہ نہیں پڑھ دے، انج کر کے میرے نبی وے کیا کہ جی یہ کلمہ نہیں پڑھ دے، ایک کہندے نے تو جھوٹا ہے۔ اللہ نے اپنے یار نو تسلی کی میں دیتی، پڑھا قرآن، میں تو انہوں سیرت دا کہ مٹھا جا باپ سناوا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ نے اپنے محبوب نے تسلی کی میں دیتی، سنیے قرآن۔ اللہ نے رجا فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَ وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ۔ پروردگار نے فرمایا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، اے میرے حبیب تینوں تو جھوٹا نہیں کہندے، اللہ فرمارے محبوب فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، تینوں جھوٹا نہیں کہندے، وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ، ایڈے ظالم نے اللہ دیاں آیتاں نو جھوٹا کہندے نے، تینوں تے جھوٹا نہیں کہندے، کہندے نے تو سچا ہے، تو سچا ہے، پر آج جڑی گل کرنے نا کہ میرے تے رب دا قرآن نازل ہوندا ہے، اے نہیں اسی مان دے، او کنہ کو سچا ہوئے گا، او دی سیرت تو صدقے کہ رب فرمارے سونے تینوں جھوٹا نہیں کہندے، ایڈے ظالم نے رب دیاں آیتاں نو جھوٹا کہندے نے، تینوں جھوٹا نہیں کہندے۔ میں تیری سچائی تو صدقے کیسی وہ سیرت ہوئے گی کہ کفر نو دشمن بھی محمد چ عیب نظر نہیں آیا، کہنے لگے کہ یا اللہ تو جھوٹا نہیں ہے، تو تے صادق ہے، پر آج جڑا قرآن پڑھنا ہے نا اسی انہوں نہیں مننا، اسی اللہ دے کلام نو نہیں مننا، ہاں تو سچا ہے، ایڈا سچا نا میرا نبی، ایڈا سچا کہ میدان بدر ہے، اسلام تے کفر دی پہلی جنگ، یوم الفرقان، فرق کرنے والا دن، ابو جال نالو بڑا دشمن میرے نبی دا کوئی نہیں زمانے دے اندر، ابو جال دا خیمہ ہے، سویرے جنگ بدر ہونی ہے، تے بدر دے میدان دے اندر ابو جال دے خیمے چو دا بچپن دا یار بیٹھا ہے جدا نام ہے اخنس بن شریک، تے اخنس بن شریک اپنے یار ابو جال نو کہنے لگا دشمنی اپنی جگہ، اس ویلے خیمے چ یا تو ہے تے یا میں تیسری رب دی ذات ہے، تے کہنے لگا کہ سویرے تیری تے محمد دی پہلی جنگ انج کہو کہ کفر تے اسلام دی پہلی جنگ ہے، تے میں نو سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے، دونوں دشمن نے نبی دے میدان جنگ چ بیٹھے نے، خیمے چ دونوں اکلے ایک دوسرے نہ گل پہ کر دن، ابو جال نو پوچھا دا تیرا محمد دے بارے خیال کیے، ہوں تو سبحان اللہ ذرا اچھی بولنی ہے، تے میرے نبی دی سیرت طیبہ دے ہوتے غور کر کے تے اپنے مقدرہ تے ناز کرنا، رب نے کڈے سونے ماہی دا غلام بنایا ہے، کیا لگا تیرا محمد دے بارے خیال کیے، تے دنیا چا سب تو بڑا دشمن ابو جال بول کے کہنے لگا جے سچی پوچھیں تے ایس ویلے تو تے میں تے تیسری رب دی ذات ہے، کہ میں نے پوچھے کہ محمد دے بارے میرا خیال کیے تے میرا خیال اے بے میں جھوٹا محمد سچا ہے، میں جھوٹا تے محمد سچائے، میں تیری سچائی دی عظمت تو صدقے جاواں، اعلی حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو میرے نبی دی سیرت وال گئے نا کہ آپ رضا فرما دینے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری ہر ادا پیارے ادائے بے مثالی ہے، ہر ادا نرالی، ہر ادا قابل تعریف، ہر ادا قابل تقلید، اللہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے محبوب دی ساری زندگی تو ہاڈے واسطے نمونہ ہے،
بچپن رسول اگر میں سیرت طیبہ دے گوشے عرض کراں نوجوانوں میں بڑا لمبا چوڑا وقت درکار ہے آئیے ہولے ہولے دسیے کہ سیرت دا آ جڑا پہلو میرے آقا ماں دی گودی چاہے صاحب کا جمعہ المبارک نے تو سب سنیا کہ میرے نبی نو لیون واسطے اممہ حلیمہ آئی تعارف بھی تو سب سنیا کہ اممہ حلیمہ کون سی کی میں مکہ پہنچی اے پچھلے جمعہ سنیا بس آگئی مکہ رسول عربی دے دادا جی نے تلو کعبے دے در ملاقات ہوئی تھی آپ نے فرمایا کہ میرا پوتر ہے آج 3 دن درگے درے میں جدو کعبے دا تباہ پیا کردہ سنا تے میں نے کعبے جو آواز آئی دائیاں بڑیاں اڑ گیاں کسے دی جھولی چ میرا ماہی نہ پاویں ایک حلیمہ ہوں دی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی تے ایمان بڑا پکا ہے اممہ حلیمہ فرما دیا میں رو کے کعبے بل بیٹھ کے تے فرما دیا نے کعبے والے آ تو منو ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں آجے مکہ آئی نہیں تے میرے نا دیا دھمہ پہ بھی کہیاں اممہ حلیمہ حضور دے دادا جی نے فرما دیا نے چلیے آپ فرما دیا نے کہ حضور دے دادا جی مکہ دی گلی چ اگے گئے تے میں پیچھے پیچھے جا رہے ایک گھر دے اندر حضرت عبدالمطلب داخل ہو گئے تے میں گلی چ کھڑی تھوڑی دیر دے بعد سیدہ آمینہ دی آواز آئی حلیمہ اندر آجا اممہ حلیمہ فرما دیا جڑے بیلے میں اندر گئی میں ویکھیا بیڑا نور نالا نور اممہ حلیمہ فرما دیا نے میں نے خیال آیا کتھے ویج دلی میں آئی فرما دیا میں ویکھیا او نکری چ جھولا پہ آیا بھی جھول دائے حضرت امام جلال الدین سیدی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ دے اندر لکھ دینے فرما دینے فرشتے جھولا پہ جھولا دینے جھولا آپ ہی پہ جھول دیں اممہ حلیمہ فرما دیا جڑے بیلے میں کمرے دے اندر گئی فرما دیا میں ویکھیا ران رہ گئی کمرے چ جنہ نور سارا پنگھوڑے چھپیا نہیں کر دائے اممہ حلیمہ اپنے آپ نو فرما دیا نے نی حلیمہ نی جی دے بیڑے دا حال ہے او دے چہرے دا کی حال میں او دے چہرے دا او دے زندہ باد زندہ باد اممہ حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری نہ تے پنگھوڑے کو لی ٹور گئی تسی تھوڑا ہو رولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے دی آپ فرما دیا میں اپنا گھٹنا لگا کے نہ گوڑا لگا کے تے میں پنگھوڑا اور ڈھولنا روکیا نہ جدو 3 طرح دی روایت ہے کہ نبی پاک اس ویلے نیند فرما رہے سن سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی حضور دے رخ انور تے اممہ حلیمہ فرما دیا میں پنگھوڑا رو کے نا تے اس طرح کر کے جدو سونے نے چکیا نا تے بس جدو چکیا نا پھر جدو چکیا حلیمہ نے جدو چکیا ایک باری پھر بولیا جے جدو چکیا اے جدو چکیا پھر ایک بار پڑھیا جے جدو چکیا حلیمہ نے اے سونے دنا سن کے سر چک لے یتیمہ نے تے کوئی عربی سلطان آیا اے نیمیاں اچھیاں دے سونا فرق مٹان آیا اممہ حلیمہ فرما دیا جدو میں چکیا نا تے آپ فرما دیا میں ویکھیا کپڑے بچو نور دیاں لاٹا نکل رہی ہو سکتا ہے میں پچھلے جو میں وضاحت کی تھی ہو سکتا ہے کسی دے ذہن جو خیال آوے آسی صاحب ایک گلہ سنان دا فائدہ کی ہے کیوں سنا رہے ہو بھائی جے فائدہ نہیں تے اللہ نے قرآن جو کیوں بیان کیتا ہے تے جے فائدہ ہی نہیں تے آج جڑیاں حدیث دیاں کتابہ بھریاں پڑیاں وہ صحابہ نے کیوں بیان کیتیاں صحابہ تے بھی دسیا نبی پاک دی داڑھی بچ 20 وال چٹے سن جے لوڑ ہی نہیں تھے تے ایڈا سام رکھن دی لوڑ بھی کھیڑی سی
اس واسطے بیان کریدا ہے کہ حضور دی عظمت سن کے دل وچ محبت پیدا ہوگی. جدو محبت پیدا ہوئے گی پھر نبی پاک دی اتباع کرنو جی کرے گا. کیونکہ جدی محبت نہ ہوئے انسانوں دی اتباع نہیں کردا. پہلے محبت ہوندی ہے پھر اتباع ہوندی ہے. تے جدو حضور دی شاناں سنیے پھر حضور دی محبت زیادہ ہوندی. پھر انسان دا دل کردا ہے میں اپنے یار دی، اپنے ماہی دی، اپنے نبی دی اتباع کراں. اما علیمہ فرماتی ہے میرے ہاتھ پہ کام دینا میرا دل پہ ڈولے. یعنی علیمہ کتنا کو سونا ہوئے گا. اما علیمہ فرماتی ہے میں اپنے کم دے ہتھاں دے نال، اپنے دھڑک دے دل دے نال، جڑے ویلے میں ہتھاں دے نال کملی والے دے چہرے تو کپڑا ہٹایا. اما علیمہ فرماتی ہے میری نگاہ جد رخ مصطفیٰ تے پئی تے فرماتی ہے میں دل پھڑ کے دل پھڑ کے بیگی نہیں ایڈا سونا. فرمادیا نے ہلکے ہلکے خرابیاں دی آواز آ رہی. اپنا علیمہ فرمادیا میں سونے دے سینے پہ ہاتھ رکھے آؤ. فرمادیا میں ہاتھ رکھے آؤ. نبی کریم نے اکھیاں کھولیاں. فرمادیا میرے وال مسکرا پہ کہ عالم وجہ جا کے عرض کراؤں، عالم تخیلات دی گل کراؤں. سونے پوچھے آئے ہوئے گا اماں آ گئی تے نہیں آئیاں تے اماں آ گئی ہیں. ادھی تو آڈا ہی انتظار پہ کر دے ساں. اما علیمہ نے فرما دیا جدو میں سونے دا رخ انور ویکھیا تے ایڈا سونا. فرما دیا گلی چپی ہوندی سا نا تے میں اے بچار کر دی آ رہی، دلیلہ کر دی آ رہی. جاواں گی تے آکھاں گی عرب دے سرداران دا پتر ہے، کعبے دے متولی دا پتر ہے، پالن دے انہیں پیسے لواں گی، انہیں مال لواں گی، انہیں بکریاں تے تحائف لواں گی. پر جدو سونے نو ویکھیا نا تے سیدہ آمنہ فرما دیا حلیمہ میرے پتر دا پالن دا کی لینا ہے. تے حلیمہ ویکھ کے کہن دیا ہون کی لینا ہے، ہون کی لینا ہے. تے اما متھا چوم کے فرما دیا جنہوں اے رب دے دے انہیں رب تو ہور کی لینا ہے. تے اما حلیمہ فرما دیا آمنہ ہون میں نو تیرا مال نہیں چاہی دا بس تیرا لال چاہی دا ہے، میں نو بس تیرا لال چاہی دا ہے. نوجوانوں جڑ ویلے اما علیمہ نے رخ مصطفیٰ ویکھیا آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن. اما علیمہ حضور نے چوکے نہ تے سیدہ آمنہ کو لائیاں. سیدہ آمنہ نے فرما دیا نہیں ایڈا سونا تیرا لال. تے حضرت آمنہ فرما دیا آ حلیمہ اے تے کچھ بھی نہیں، میں تینوں او گلہ سناوا جڑیاں میں محمد دے پیدا ہوں تو پہلے بیکھیاں سان. انہیں سیدہ آمنہ دس دیا حلیمہ کہ میں نبی میں نو خواب چاہ کے مبارکہ دے دے رہے، کہ میں پتھر میں نو سلامہ کر دے رہے، کہ میں جانور میرے واسطے رستے بنا دے رہے. آپ فرما دیا پھر میں دسیا کہ میں پرندے بن کے تے فرشتے میری زیارت نو آؤں دے رہے نے. اب حلیمہ فرما دیا میں نو خیال آیا نہیں حلیمہ یہ تے بڑے عظمتاں والے تے کیڑا ویلا ہوئے تینوں اپنی کلی چ نہ لے جاواں، میرے گھر بھی برکتاں ہو جان. 3 دن ابا حلیمہ حضور دے گھر رہیاں. 3 دن دے بعد جدو ودیا کیتا نا سیدہ آمنہ تو انو یاد ہوئے گا جدو گرمیاں دیاں چھٹیاں ہوندیاں سن تے نانیاں دوتریاں نو لین ہوندیاں سن تے دوترے 3 مہینے دیاں چھٹیاں اپنے نانکے گزار دے سن. مگر نانی جدو اپنے دوترے نو لے کے ٹر دی سی نا تے ماں نو پتہ ہوندہ سی اے میری بھی ماں ہے. پر ماں ہوندی ہے نا تے ماں نے آواز دے کے کہنا اماں اے میرے پپو دا خیال رکھی، میرے مٹھو دا خیال رکھی. بلا تشبیہ عرض کر رہے ہیں جدو اماں حلیمہ سرکار نو لے کے دروازے چ گئی ہیں نا تے سیدہ آمنہ رو کے فرما دیا حلیمہ میرے محمد دا خیال رکھی، میرے محمد دا خیال رکھی. وہ تو فرشتیاں بول کے آکھیا آمنہ فکر نہ کر، ہن اسائیں حلیمہ دا خیال رکھنا ہے. حلیمہ کی محمد دا خیال رکھنا ہے.
اے ساڈا محبوب لے کے چلیے ہن تا اساں ہی حلیمہ دا خیال رکھنا ہے اما حلیمہ فرما دیا جڑے ویلے کملی والے نو لے کے میں گلی چ نکلی فرما دیا نے وہ جڑی اونٹنی دلہ تے ٹوٹی جنوں میں گلی چ بند کے آئی صاحب فرما دیا جدوں میں سرکار نو گودی چ لے کے گلی دے اندر آئی اس اونٹنی نے سانس چ ہوا چ نبوت دی خوشبو آ گئی کہ اونٹنی سر چک کے کہنے لگی کدھر اوئی تے نہیں آ گیا کدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نہیں سیرت نگار لکھ دے نہیں اس اونٹنی نے کملی والے بل ویکھیا انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا کہ کہنے لگی ربا کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتا سی میں کھوجی دی سواری لئی نبیاں دا دولہ پہ آوندا اس جانور نے ایک باری سارے سبحان اللہ بول کے بکھایا جو ہاتھ نہیں چوکے تو سا یار اجے میرے نبی اونٹنی تے بیٹھے نہیں پر سیرت نگار لکھ دینے کہ انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا اج بعد لوگ کہتے ہیں نبی دے ماں باپ بتاں نو سجدے کر دے سانو معاذ اللہ مشرک سن نوجوانوں میری ملت دے نوجوانوں جیڑی اونٹنی تے میرا نبی 2 گھڑیاں بہ جاوے او جانور نو پتہ ہے کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے میرا ماہی بس کے آیا وہ ماں نو نہیں تھی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا ہے وہ ماں کے بتاں نو سجدے کر دی رہی ہوے گی جیڑی ماں نو پتر دے آن تو پہلے نبی آ کے مبارکہ دیتے رہے اس ماں نو اپنے پتر دے نبی ہون تے کوئی شک سی حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر تھے بڑی ایک مٹھڑی جی گل لکھی سناواں جے بولو سبحان اللہ اما حلیمہ فرما دیا جدو میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا حلیمہ سبب نال مکے آئی ہیں تے لوگ تے پیسے خرچ کر کے کعبہ ویکھن آندے نے سبب نال آئی ہیں تے جاندیاں کعبے دا طواف ہی کر جا آپ فرما دیا میں نبی پاک نو گودی چ اٹھا کے نہ تے میں کعبے چ آگے تے آ کے میں کعبے دا طواف کیتا نبی پاک نو گودی چ اٹھا کے فرما دیا خیال آیا جاندیاں جاندیاں حجر اسود نہ چوم جاواں اے تساں دیکھیا جنہاں نے زیارت کیتی انہاں نوں پتہ ہے حجر اسود دے قریب چونکہ رش بڑا ہوندا ہے اما حلیمہ فرما دیا جدو میں حجر اسود دے قریب گئی نا تے رش بڑا خیال آیا گود وچ بچہ کدھر تھکا نہ لگے تے میں او دیوار نال بیٹھ جاواں جدو رش تھوڑا ہوے گا پھر چوم لواں گی اما حلیمہ فرما دیا جڑے ویلے میں کعبے دی نکری چ بیٹھ گئی اچانک حجر اسود اپنی جگہ تے ہلدا ہے علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دے کہ اس واسطے ہلے آؤ اس واسطے ہلے آؤ نبی پاک دی خوشبو آئی حجر اسود نو فجد آ گیا اپنی جگہ تے ہل کے کعبے دی نکر دے وچ حجر اسود اکھڑیا چمن والے پیچھے پہ دوڑ دینے اور پتھر اگے اگے دوڑ دے حجر اسود نے گودی چ آ کے میرے نبی دے لباں دا بوسا لے آؤ کہ جا کے اپنی جگہ تے لگ گیا حجر اسود دی آواز آئی دنیا والے ہو تہاڈا حج مینوں چمکے ہوندا ہے میرا حج محمد چمکے ہوندا ہے آمین پٹواری صاحب اگے آ جاؤ میرے دوست جناب جاوید اقبال پٹواری صاحب منڈی بہاؤالدین تو تشریف لے آئے اللہ تعالیٰ آپ دا بھی ہونا قبول فرمائے انہوں میں مٹھی جی گل سناواں یار ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب پتھر بھی کدے دوڑے نے تسی کہہ رہے ہو کہ پتھر حجر اسود دوڑیا تو سنیے
اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر یہ جڑے بنی اسرائیل یہودی سن نا، بے حیا قوم ہے نا، اپنا لباس اتار کے تے لوگاں دے سامنے غسل کر دے سن، نہان دے سن ندی تے نہر دے۔ نبی حیا والے ہوندے نے۔ حضرت موسیٰ علیہ السلام بھی اتھے غسل فرما دے سن مگر کپڑے پہن کے۔ یہودیاں نے کہ دوجہ نے آکھنا نہیں نہیں اے موسیٰ اس واسطے کپڑے اتار کے نہیں غسل کردہ، یہ جسم چکی معاذ اللہ عیب ہے، عیب ہے۔ تے نبی وچ عیب نہیں ہوندا تے جدے وچ عیب ہوئے وہ نبی نہیں ہوندا۔ اللہ دی قدرت تو برداشت نہ آیا کہ انہاں میرے نبی دے وچ عیب نکالن دی کوشش کی تھی۔ ایک دن حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کوئی بندہ نہیں ویکھ رہا، مفسرین فرماتے ہیں آپ نے کپڑے مبارک اتار کے ایک پتھر تے رکھے تے غسل پہ کر دے۔ غسل کر کے جو ہی باہر نکلے نا تے پتھر دے قریب آئے تے پتھر ٹر پیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے پتھر ٹر پیا۔ حضرت موسیٰ پیچھے پیچھے تے پتھر اگے اگے، حضرت موسیٰ دوڑے تے پتھر بھی دوڑ پیا۔ حضرت موسیٰ آوازہ مار دینا ٹھہر او ٹھہر، پتھر دوڑ دا شہر چاہ گیا۔ حضرت موسیٰ پیچھے تے پتھر کپڑے لے کے اگے اگے، جدو ساریاں گلیاں چے چکر لگا لیا، ساری دنیا نے موسیٰ علیہ السلام دا جسم اطہر ویکھ لیا تے پتھر رک گیا۔ حضرت موسیٰ نے کپڑے پہنے تے ویکھیا نا نگاہ اٹھا کے توجہ کی تھی تے بنی اسرائیل والے ہاتھ جوڑ کے کھڑے تے کہندے نے سونیا سی سمجھ دے سا تیرے جسم چ عیب ہے، اس واسطے کپڑے تو اتار کے نہیں غسل کردا، پر تیرا تے جسم ویکھ کے پتہ لگ گیا تیرے جسم چ تے عیب تے درکنار سونیا تیرے ورگا تے سونا ہی کوئی نہیں۔ بھئی او پتھر دوڑیا تے موسیٰ دی عزت لی پتھر دوڑ سکدا، محمد احترام لے نہیں دوڑ سکدا۔ وہ کیڑی عظمت ہے جڑی کسے ہور نبی کل ہے تے میرے نبی کل کوئی نہیں؟ عظمت ہے یہ جڑی مصطفیٰ دے جھولی چوبے۔ گرامی قدر حضرات پتھر نے آکے میرے نبی دے لبا دا بوسا لیا۔ تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جا دے کہ میں مکھ ویکھاں تیرا۔ لوگ حجر اسود نو چمن جاندے، پرید یہ گل سناواں، جدو حجر اسود دا بوسا لئی دے تے سٹائل کی ہوندے اے اس طرح جی ہاتھ رکھ کے نا، نبی پاک نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے۔ اے حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے، یعنی تصوراتی طور پہ، کیونکہ اللہ تے ہاتھ تو پاک ہے نا، یہ ہاتھ کیوں ہیں؟ اچھا کسی دے گھر مہمان بن کے جائیے تے پہلے کی کرید ہے؟ مصافہ۔ اللہ دا ہاتھ تے ہے کوئی نہیں، اسی رب دے گھر جانے ہوں دے پرونے بن کے، میرے توڑے ذہن چ خیال آ سکتا سی اللہ دے گھر آئے ہیں تے ملیا بھی نہیں۔ اللہ نے حجر اسود اپنا دایاں ہاتھ دنیا تے بھیج دیتا بنا کے، ہے نہیں ہاتھ تے فرمایا جدو میرے بندے آمن تے انہوں نے ایک خیال نہ آوے کہ ایسا رب نال مصافہ ہی نہیں کیتا۔ یہ آداب مہمان نوازی دے خلاف سی نا۔ نبی پاک نے فرمایا یہ دایاں ہاتھ رب دا دنیا تے اللہ نے بھیجے اپنے بندے واسطے، یہ دا مسافے دا ہن طریقہ کی ہے، اسی جدو اس طرح کر کے دونوں ہاتھ رکھنے نا تے پھر اس طرح لب رکھنے تاکہ اسی حجر اسود نو چوم لئیے، پر میرے نبی بھی اس طرح ہی کر دے سن، انج ہاتھ رکھنا اوپر لب رکھنے، مگر میرے تے توڑے نبی دے وچ فرق ہے، اسی لب رکھنے حجر اسود نو چومن واسطے، میرے نبی لب رکھ کے تے فرما دینے لے چوم لے لے چوم لے، اسی انہوں چومنے ہاں، حضور لب رکھ کے فرما دینے تیرے کول تے ٹریا نہیں جانا، آپ میں چل کے آگیا، آجا مصطفیٰ دے لباں دا بوسا لے لے، حجر اسود میرے نبی دے لباں دا بوسا لے دے۔ حاضرین محتشم اس آواز دے صوفیاء فرما دینے جدو کو حجر اسود نو چومے
اس نیت نال بھی چومیا کہ میں جنتی پتھر پہ چومنا تے انہیں قیامت نے میری گواہی دینی ہے تے اس نیت نال بھی چومیا انہوں میرے آقا نے چومیا تے انہیں میرے نبی دے لبا نے چومیا انہیں میرے نبی دے تائیوں تے حضرت عمر فاروق نے چوم کے فرمایا سی اے نہ سمجھی میں تینوں پہ چومنا میں تینوں کدے نہ چومدا جی تینوں میں نبی نے چوم دیا نہ ویکھدا ہن اچھا سبحان اللہ بولو مڑ واپس آ جاواں اما علیمہ فرما دیا میں کعبے چوں نکلی اپنی اونٹنی دے قریب آئی فرما دیا میں پیچھے نبی نو گودی چ لے کے بیٹھ گئی میرا خامد حارث اگے بیٹھ گیا اونٹنی نو اٹھاندے نے اٹھدی نہیں حضرت حارث اتر کے اونٹنی نو مارن لگے نبی پاک دے دادا جی دور تو ویکھ رہے کہ ویکھ کے فرما دے حارث ماری نا عرض کر دے حضور اونٹنی اٹھدی نہیں پر میں طریقہ میں دسنا اٹھ جاوے گی تے حارث کہنے لگے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے حضور دے دادا جی فرما دے نے پوترا میرا ہے کہ تیرا آقا جی پوترا تے تو آڈا ہی ہے فرمایا پھر حلیمہ پھر انہوں چاہے سبحان اللہ بولو مڑ واپس آ چلیے حضور دے دادا جی فرما دے حلیمہ کنوں لے کے پیچھے بیٹھنی ہے اے آ جاوے کسی نبی نو اگے ہون دی جرت نہیں ہون دی انہوں لے کے اگے بہ جا اونٹنی آپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی انہوں اما علیمہ فرما دیا میں گود چلے کے اگے بیٹھی میرے خامد حارث پیچھے بیٹھے اے ہو حضرت حارث نے حضور دے اے رضائی ابو لگ دے نے ایک بار آئے مکے یا مدینہ طیبہ نبی پاک شاید ہجرت فرما کے آگے سن آئے نا تے انہاں دی قوم نے پتہ کیا کہ لوگ کہ اے حارث او جنہوں تو پالیا نا محمد نو او کہتا ہے میں نبیاں تے بوتاں نو جھوٹا کہندا ہے تے ذرا نو پوچھنا ہے جنیاں گلاں کیوں کردا ہے حضرت حارث رضی اللہ تعالیٰ فرمان لگے منوں پتہ ہے میرا محمد یہ قیامت نو نے میرا بازو پھڑ لیا نا تے جنت جاواں تو پہلے تے نہیں چھڑے گا اینا منو دی ذات مانے کہ جو نے میرا قیامت نو بازو پکڑیا جنت چ جامت تو پہلے نہیں چھڑے گا حضرت حارث اتر کے میرے نبی کریم نے پیار کیتا پیچھے بہ گئے اما حلیمہ فرما دیا میں اگے بیٹھی نا حضور نے گود چ لے کے تے خیال آیا کہ 3 دن گزرے میری سہیلیاں تے ٹر گئیاں تے مینوں پیدل تے کلیاں جانا پینا ہے میں تے بٹ صاحب جدو پہلی بار اما حلیمہ دے گھر گئے نا تے مکہ المکرمہ تو ٹرے تقریباً 2.5-3 گھنٹے دا سفر کر کے اسی جدو اما حلیمہ دے گھر پہنچے نا تے وہ دیکھیا سا او ککھاں دی کلی تے ریتے دا ٹبا سائیں سردار نے بڑا پیارا جا نقشہ پیش کیتا ہے کہندا او ککھاں دی کلی تے ریتے دا ٹبا تے ارد گرد سولاں دی دیوار چھائی کنڈیاں دے نال دیوار بنائی اما حلیمہ نے گھر دی کنڈیاں والیاں سوٹیاں دے نال گرامی قدر حضرات اما حلیمہ یا 2.5 گھنٹے تے ہون 3 گھنٹے گڈی تے لگ جاندے تے اونٹنی ہوئے لت بھی ٹوٹی ہوئے تے سواریاں بھی 3 ہون تے نال گدی ہوئے سامان لدیا ہوئے تے اما حلیمہ فرما دیا سفر وال ویکھاں تے خیال آیا کہ سہیلیاں 3 دن گزرے ٹر گئیاں تے کلیاں جانا پینا ہے آپ فرما دیا جدو میں اے وچار کیتا نا اے سوچ آئی تے آپ فرما دیا اچانک میں ویکھیا کہ عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے میرے نبی نے نا ڈاچی دیاں مہاراں آپ فرما دیا میں نے خیال آیا بے سونیا میں غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تیرے نبوت دے گورے گورے تیرے نازک دے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے فرما دیا میں اس طرح کر کے نا نبی پاک دا ہاتھ پکڑ کے نا تے چھڑا کے تے گودی چ رکھیا تے حضور میرے وال ویکھیا اما حلیمہ فرما دیا میں تو نبوت دا جلال ہی برداشت نہ ہویا میں ہاتھ چھوڑے تے سونے پھر مہاراں پھڑ لیا اما حلیمہ فرما دیا اسے سوچ دے تحت میں دوسری باری ہاتھ چھڑائے سونے پھر ویکھیا میں پھر چھوڑیا سونے پھر جماغا پھڑیاں میں جدو چھڑاما لگی تے تیسری باری جدو سونے ویکھیا نا اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی سونا پہ آیا خدا اما کہ باغا تو پھڑیاں پیچھے رہ جائیں گی باغا میں نو پھڑا دے کہ ساریت پہلے نہ پوچھاواں کہ محمد کون کہے گا میں جبانو میرے نبی نے میں نو تو آنو دسے آؤ میں ٹوٹی لات والی ڈاچی دیاں باغا پھڑ لواں
پیچھے نہیں رہن دے دو آجا میرے غلام اپنی حیاتی دے ٹوٹے پھٹے عمل لگے آجا اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے ساری امتہ تو پہلے جنت میں لے کے جاؤں کہ میری غلامی دا کی فائدہ ہوئے گا نوجوانوں علیمہ فرما دیا باقا سونے پھڑیاں کہ فرما دیا اٹھا جی انج دوڑی اگے ٹورنیاں ٹر دی نہیں انہاں روک دیا رک دی نہیں او دائیاں جڑیاں 3 دن گزرے مکیوں ٹریاں اللہ حلیمہ دی ڈاچی جڑے بلے چھاں کر کے کولوں گزر گئی کہ ایک دوسری نو کہنے لگی حلیمہ گئی ہے وہ کہنے لگی حلیمہ کی تھے او تے جبا کے پھر دی ہوئے گی ایک کہنے لگی نہیں سہیلیوں پیچھو دے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سن جاؤ آج حلیمہ کی دیا سن دی ہے آج حلیمہ دے نازی وکھرے نے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ آگے تو بلا دیش ہے اسی نہیں سا بول دیا آج اسی بلانیاں تو نہیں بول دی لگتا مکیوں سواری بدل آئی ہے اما مڑ کے فرما دیا نہیں سہیلیوں سواری پہ آئی پرانی ہے مکیوں سوار بدل کے لے آئی سواری دے سواری بدل گئے سوار کی بدلے مقدر ہی بدل گئے اگے انہوں کھامن نو چارہ نہیں ملدا ہن قدم رکھ کے چک دیئے تے نیچو سبزاؤ کو پہندا ہے نہیں سمجھے لوگاں دے جانوراں نو کھاون نو نہیں ملدا محمد عربی دی سواری دے پیراں تھلے چارہ پیر رولدا ہے اما حلیمہ دی سواری جا رہی تے او سواری ہے جدے بارے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھان دا تاجدار آپ ارشاد فرماتے ہیں عالم تصورات جا کے فرماتے ہیں جدو سواری ٹری ہوئے گی ان اتے کملی والے بیٹھے تے بڑے نازہ نہ ٹھمک ٹھمک کے چل دی ہوئے گی تے نالے کہہ دی ہوئے گی محمد محمد پکیں دے گزر گئی محمد محمد پکیں دے گزر گئی لباں دے بنے رے سجیں دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی جڑی ڈاچی کدے ٹری نہیں آج دوڑ رہی ہوا نہ گلا اما فرما دیاں روک دیاں رک دی نہیں نوجوانوں نے لیر تو کی تو آوازاں پہیاں یوں دیاں نے کہ رحمتاں برتان والا آگیا رحمتاں برتان والا ان میں نے تجھا پڑھنا ہے رحمتاں بھائی ہاتھ کھڑے کر کے لڑا کے نبی دا میلاد پڑھو کہ رحمتاں برتان والا بھائی جیڑا سمجھدا میرے کو لائیو پڑھے رحمتاں برتان والا آگیا رحمتاں برتان والا رحمتاں برتان والا آگیا سب نسینے لان والا اچھا بولو سب نسینے لان والا نوجوانوں جڑ ویلے حلیمہ دی ڈاچی اپنی کھلی دے باہر پہنچی فرما دیا جے شام نہ پئی کہ میں پہنچ گئی اجے شام ہی نہ پئی تے گھر پہنچ گئی کلی تے جدو نگاہ پئی نہ تے ماں حلیمہ ڈاچی روکی نا
تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے رو کے کہندی ہے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ ہن اما حلیمہ ایک باری کلی وال تے ایک باری سونے وال ایک باری کلی وال تے ایک باری سونے وال ویکھے تے اما حلیمہ رو کے نا تے کہندی وے سونےاں وے خدا دے عرشاں دے پروہیاں تے میں کتھے لے کے جاواں میں تے ماڑی دی ککھاں دی کلی اتھرو حضور دے چہرے تے ڈگے تے میرے نبی آنکھ کھول کے اما حلیمہ وال ویکھیا تے نگاہاں چ پوچھا روندے کیوں آکھیا وے سونےاں ماڑی جو ہوئی تے آکھیا میں آئے ماڑیاں لئی سب نو سینے لاؤن والا آکھے میں تے آیا ہی ماڑیاں لئیاں اما حلیمہ کہن لگی بے سونے تو بڑا ہی سونا ہے میری ککھاں دی کلی تینوں کتھے بٹھاواں گی میرے آقا نے فرمایا اماں میں کو دنیا دا سونا دنیا دا سونا سونی جگہ تے بے کے سونا لگ دائے میں رب دا سونا محبوبہ کتھے بے جاواں جگہ ہی سونی بنا دینا جتے بے جاواں جگہ ہی سونی میں جتھے بے جمع جگہ سونی بنا دینا تو ایک واری کلی چل لے کے جا یہ خدا دی رحمت دے فرشتے روز تیری کلی دا طواف کرنا آمن تے میرے آمن دا کی فائدہ بس اما حلیمہ کلی چل لے گئی حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس سے لکھیا امام ابن حشام نے اپنی سیرت دے اندر لکھیا حضرت امام ابن خلدون نے لکھیا ابن کثیر نے لکھیا دیگر میں ساریاں اگر سیرت دیاں کتاباں دا نچوڑ عرض کراں اعلیٰ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ فرما دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگی نہیں بہن حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں آپ فرما دیئے کیوں تے کہنے لگی تیرے کو تیرے نے پیسے نہیں سنوندے کہ دیوے جا تیل پا کے بال لویں آج جس دن دا مکیوں آئی ہیں میں ویخنی ہیں ساری رات دیوہ بالی رکھنی ہیں اما علیمہ حضور دے چہرے تو کپڑا چکے فرما دیئے خولہ رب کعبہ دی قسم ہے جدو دا سونا آیا میں تے دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے اتا سراج منیر آدھے چہرے دا نور ہے چہرے دا نور ہے آپ فرما دیا پھر میں بیکھیا نور ازلی کیا غائب اندھیرا ہو گیا تے کملی والا آ گیا ہر تھا سویرا مل کے سارے پڑھئے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اما حلیمہ کھل 7 بکریاں 7 بکریاں نے تجھے ایک نہیں دے دی کملی والا آیا 700 بکریاں ہو گئی ایک دودھ نہیں دین دی ہن ایک اینا دین دی کہ برتن مک جاندے اما حلیمہ فرما دیاں بکری جو دودھ ہی ختم نہیں ہوندا امام ابن حشام نے لکھا ہے آنڈ گمانڈ دیاں عورتیں اپنے بچے نو مار مار کے کہن دیاں وے بکریاں اوتھے چارے کرو جتھے حلیمہ دیاں چار دیاں نے تے بچے رو رو کے ماما نو کہن دے جی اوتھے ہی چارنے ہاں پر فرق ہے نا اماں تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے آج بھی نا کنواں بالکل اما حلیمہ دے گھر دے بالکل قریب موجود ہے میں الحمدللہ زیارت کی تھی جو تو نبی پاک بکریاں نو نا پانی پلان دے سن وہ جڑیاں دائیاں اما حلیمہ نا بچے مکے تو لے کے آئیاں نا ایک دن کٹھیاں ہو کے آگئیاں تے آ کے کہنے لگیاں پینڈ جو ایک کوئی پانی دا کنواں ہے تے آ جڑے بچے لے کے آئیاں پیشاب کر دے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے تے اسی کٹھیاں ہو کے ساریاں بستر دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ ہی نہیں پئی میں نو کدے لوڑ ہی نہیں پئی کہنے لگی نہیں تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے اما حلیمہ فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی تو آٹے بھی عربی میرا بھی عربی پر تو آٹے میرے برگی نہیں میرا تو آٹے ورگا نہیں کہنے لگی
لگی علیمہ فرق کی ہے؟ اما علیمہ فرما دیا نے تواڈے پاک کپڑے پلید کر دیندے نے، میرا محمد پلیتاں نوں وی پاک کر دیندا، محمد پلیتاں نوں پاک کر دیندا ہے۔ ایڈی سونی سیرت میرے نبی دی، اے پلیتاں نوں ہی نہیں سمجھے؟ آمین اے بھائیو زکی حمدیاں شانہ لے کے مزکی بن کے آیا نا ایتے سینے چا دل پاک کر دیتا ہے، اے پلیتانوں میں پاک کرنا آیا ہے۔ اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر، حافظ عمران صاحب کہہ رہے سن اما حلیمہ دی لوری ضرور آخر تے سنایا جائے، وقت ختم ہو گیا ورنہ میں بڑی مفصل گفتگو جے کرنی ہے دیتے۔ 3 مہینے دی عمر سی جدو نبی پاک چیزانوں تے دیوارانوں پکڑ کے میں تو انہیں یاد کرا دے میں ایتھے سبحان اللہ کہنا سی، صدقے جامع ٹھنڈی جی سبحان اللہ تو باہر جڑے ساتھی بیٹھے میں نہیں پتا انہوں نے آواز میری جان دی کہ نہیں، پر تسی تے روند پہ مار دے۔ اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر جدو دیواراں تے چیزاں پکڑ کے ٹور دے، 6 مہینے دی عمر جدو دوڑ دے نے، تے 9 مہینے دی عمر چے نبی پاک تیر اندازی کر دے سن۔ آؤ نا تر عالم تصورات جا کے پوچھئے ایڈیاں بھی کالیاں نے جی، 3 مہینے دی عمر چی ٹورن لگ پہ، آکھیا پچھلے نبیاں دیاں عمرہ بڑیاں لبیاں 1000 سال عمرہ سن، سانو تے اللہ نے زندگی بھی 63 سال ظاہری دیتی، 40 سال انال نبوت نہیں کرنا، پچھے رہ گئے 23 سال، انہاں 23 سالہ دیاں راتاں رب نہ گلاں کر دیاں گزارنیاں نے، تے دیناں نو ابو بکر نو صدیق اکبر بنانا ہے، عمر نو فاروق اعظم کرنا ہے، عثمان نو غنی کرنا ہے، علی نو حیدر قرار کرنا ہے، بے ذر نو ابو ذر بھی بنانا ہے۔ تے ویلا تے تھوڑا جاتے اساں کوئی پنگوڑے چی تے نہیں نہ بیٹھے رہنا، مجھے رب نے بھی آکھیا ہوئے گا سونے ذرا جلدی جوان ہو، میں تیری جوانی دیاں قسمہ چکنی آنے، میں تیری جوانی دیاں قسمہ چکنی آنے۔ حاضرین محتشم اما حلیمہ فرما دی ایک دن میں کم پہ کراں تے میں ویکھیا 3 مہینے دی عمر تے حضور نا ایک دیوار نال ہاتھ ایک زمین تے اٹھ کے کھڑے ہو رہے، فرما دیا میں ڈر گئی کدھر سونا ڈگ نہ جاوے، میں دوڑی تے حضور ٹور پہ۔ اچھا گھر جا کے آجا اپنی امی نو پوچھا جے امی جدو میں پہلے دن ٹوریا ساں تے توہاڈے دل تے کی بیتی؟ پھر ماں دسے گی پترا جدو پہلے دن بچے ٹور دینے نا، پہلے دن بول دینے تے ماما پتران دے صدقے دین دیا نے، ماما تاریخ لکھ کے رکھ لیں دیا نے، ماما اپنی ماں نو فون کر کے دس دیا جو میرا پتر ٹورے آئے تے یار ساڑھا بچہ ٹورے تے ماں نو چاہ چڑھ دینے، ویڑا ہوئے حلیمہ دا ٹور دا ہوئے کملی والا پتہ نہیں کیویں دے چاہ چڑھے ہونگے، او تے ایڈی مٹھی جی چال چالتا، او تے رب دے بیڑے ٹورے تے رب نو ایڈا سونا لگ دے۔ اللہ فرماتا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اللہ فرماتا میں نو قسم انہا گلیاں دی جڑیاں تیریاں تلیاں پیاں چوم دیا نے، او تے رب دے بیڑے ٹورے تو سونا لگے تے جدو حلیمہ دے بیڑے ٹوریا، اس ویلے اما حلیمہ نے نبی پاک نو ٹھا کے عربی دی لوری سنائی، سیرت دی کتاباں جو عربی دی لوری لکھی، مگر حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تارجدار کرتو شریف نارو وال تو ٹوری ہے نا جدوں لاہور وال تے رستے چ کرتو شریف چورا شریف تے بہت بڑے خلیفہ حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف، آپ نے دا پنجابی چ لوری دا ترجمہ کیتا، سناواں بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ۔ آپ فرما دینے حلیمہ گودی چوکے فرما دیا وے باقیاں چالاں، وے باقیاں چالاں والیا، ذرا ہولی قدم اٹھایا کریں، وے باقیاں چالاں والیا، ذرا ہولی قدم اٹھایا کریں، کھیل میری گود اندر پھر دوبارہ نہ کھیڈن جایا کریں،
نالے متھا چمدیاں نے فرما دیاں نے بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے متھا چم کے فرما دیاں نے صدقے من تیرے صدقے من تیرے لے آئے خدے چند سورج تینوں ویکھ دے تینوں جیڑی بھی شے دی لوڑ ہووے سانو سجنا تو فرمایا کرے تے میں بھی منا کے دیکھ لواں تو کدے کدے رس جایا کر کوئی ہے زندہ باد کوئی ہے جڑا کبھی کہ میرا نبی رس جائے نہیں نا ایک کوئی حلیمہ جڑی کہندی سی تو رس پھر ویکھ میں تینوں کیویں چوم چوم کے بناونی ہاں اما حلیمہ دی جڑی بیٹی سی نا حضرت شیمہ اصل نام خزافہ سی تے شیمہ کہندے سن حضور دی باجی انشاءاللہ میں تذکرہ کروں گا اگلے جمعے حضرت شیمہ دا مفصل جدو نبی پاک لیٹ جاندے نا تے ای اچھا بول دیا نے تے اما حلیمہ ڈانٹ کے فرما دیا نہیں ہولا بول ویر ستا ہے تے فرما دیا او دے لی تے اچھا بولنیاں جلدی اٹھے میرا دل نہیں لگدا میں دے نال کھیڑنا ہے اما حلیمہ دا سارا گھاری یقین کریا جے اما حلیمہ دے بچے بچیاں آپنوں تے اپنی اولاد دی پرواہ نہ رہی جس دن حضور آئے اما حلیمہ دے خامد حضرت حارث حضرت شیمہ چھوٹی بیٹی حضرت انہاں دا مینوں نام یاد نہیں رہا حضرت عبداللہ آپ دے بیٹے اے ساری فیملی نبی پاک دے سارا دن جویں جویں پیار کر دی سی جویں کھیڈنا جویں لاڈ لڈانے میرے نبی دے اپنے پتراں نوں لقمہ بعد وچ کھلاندیاں نے میرے سونے نوں پہلے کھلاندیاں نے ہر ویلے گودی چ بٹھا کے رکھنا حضور نو حالانکہ اپنا پتر عبداللہ بھی نبی پاک دا عمر سی تقریباً ایک جتنی عمر سی اپنے بچے نو کدے چکیا ہی نہیں ہر ویلے گودی چ حضور نو ہر ویلے گودی چ حضور نو شام نو بکریاں چر کے آنیاں نا تے اما حلیمہ فرما دیاں میں ایک دن گودی چ لے کے بیٹھی جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے چ سجدہ کرے واڑے چ سجدہ کرے تے واڑے چ آخری بکری آئی نا انہیں سجدہ کر کے تے حضور دے قدمہ دا بوسا لین لگی تے اما حلیمہ فرما دیا میں ڈر گئی کدھرے جانور میرے سونے نقصان ہی نہ دے بے تے اما حلیمہ انج کر کے نا بکری نو دھکا ماریا تے اما کہہ دیا جا نہیں تے بکری اٹھ کے تے بول پئی تے کہہ دیا دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے اما حلیمہ فرما دیا ایک دن پگوڑا میں دیوار دے نال لگایا تے اچانک دیوار پہ ڈگے رنگ اڑ گئے اما حلیمہ دوڑ کے پنگوڑا جلدی نہ کھچ کے تے دور کیتا نا تے دیوار جو آواز آئی میں کوئی ڈگن لگی سا صدقے توڑی سبحان اللہ تو ہی میں کوئی ڈگن لگی سا میں تے سونے دیوتے چھاں کرن لگی سا گرامی قدر حضرات اوتھے کی اس کلی چو ہویا انشاءاللہ پھر اما حلیمہ کی میں واپس کر کے گئی یہ سارا کچھ بچپن رسول تو انہوں اگلے جمعے مزید عرض کریں گے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین